رکھدے صاف جے سینے ہوندے، پتھر وی آئینے ہوندے۔ اور جیہڑے ہن فقیر نبی دے، اوہناں کول خزینے ہوندے۔ جیہڑے ہن فقیر نبی دے، اوہناں کول خزینے ہوندے۔ اوہ ڈبن والیا تہہ تک جاویں، پانی ہیٹھ نگینے ہوندے۔ میاں محمد سچ فرمایا، نہیں لجپال کمینے ہوندے۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال؟ میں تہاڈا دوست محمد علی خضر۔ تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب تے اک نواں وی لاگ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اج جناب میں پہنچیا ہاں بھائی محمد فیاض عطاری صاحب، جنہاں نوں تسی براڈ تے ویکھدے او۔ بھائی محمد فیاض عطاری صاحب نیں میرے نال اور اوہناں دا صاحبزادہ محمد ایان عطاری صاحب۔ ایتھے بارش وی ہو رہی اے، تہانوں اوہدے پورے گھر دا اسی جناب ویو دے رہے ہاں۔ اج اوہناں نے ساڈے واسطے بہت بڑی دعوت دا اہتمام کیتا۔ اللہ پاک بھائی محمد فیاض عطاری صاحب اور ایہناں دے بچیاں دی عمر دراز فرماوے اور ایہناں دے دسترخوان وچ برکتاں پاوے۔ جناب، ہویا اس طریقے کہ بھائی نے کوئی ساگ، کیونکہ پنجاب دے وچ ساگ بڑا مشہور و معروف ہے اور ایہہ جیہڑی ساڈی فیورٹ ڈش ہے پنجابیاں دی، اوہناں نے جناب ساگ بنایا، نال اوہناں نے حلوہ وغیرہ۔ آؤ تہانوں وکھائینے آں جناب، تسی ویکھو بھائی صاحب نے کی کی اج کس طریقے خود ہی ایہناں نے جناب اہتمام کیتا اور بڑا لطف آیا۔ ایہہ جی ٹھنڈی حلوہ بن گیا۔ ایہہ جی ٹھنڈی حلوہ تیار ہو گیا۔ جنہیں کھانا آ جاؤ، جنہیں نہیں کھانا نہ آوے۔ ایہدے وچ چینی، سوجی، گھی، ادھا ادھا کلو برابر چیز آ۔ جی بھائی محمد فیاض عطاری صاحب۔ جی، بہت اچھا لگا جناب، گندلاں دا ساگ۔ مکھن مکئی، مکھن مکئی دی روٹی۔ اچھا، مکی دی روٹی۔ ایہہ جناب محمد ایان عطاری صاحب ہے، جنہاں نوں تسی براڈ تے ہمیشہ ویکھدے ہوندے او۔ ایہہ بڑا اچھا بچہ ہے اور مینوں ایہدے نال بڑا شدید محبت ہے اس بچے نال۔ اللہ پاک اس بچے نوں حافظ قرآن بناوے اور ایہدے ماں باپ دا سایہ۔ ایہہ بھائی محمد فیاض عطاری صاحب دے صاحبزادے نیں۔ تے جناب ایہناں نے بلوایا اپنے گھر اور دعوت کیتی مکی دیاں روٹیاں۔ کل آکھیا سی بھئی ساگ کھاؤ تاں ایہہ ساگ۔ ایہناں نے جناب بڑا پروٹوکول دتا اور نال اوہنوں کی سددے نیں، مکھڈی کہ کی سددے؟ مکھڈی حلوہ۔ مکھڈی حلوہ۔ اوہ وی تہانوں اسی جناب ناظرین۔ ایہہ ناظرین تسی ویکھ رہے او، ایہہ مکھڈی حلوہ ہے جناب۔ ایہہ کیونکہ اٹک دے رہائشی نیں ایہہ لوگ اور اس حلوے نوں بڑا زیادہ پسند کردے نیں۔ ویسے وی ایہہ میں ٹیسٹ کیتا وے، بڑا لذیذ ہے۔ نال مکی دی روٹی۔ اور ساگ جیہڑا ہے اوہ تے باکمال ہے جناب، نال مکی دی روٹی اور نال آلو دا پرانٹھا۔ محمد ایان عطاری صاحب، کیسا لگ رہیا تہانوں؟ اچھا لگ رہیا؟ اچھا لگ رہیا جی، بڑا اچھا لگ رہیا۔ اچھا۔ ساڈے گھر تسی آئے جناب، بہت اچھا لگ رہیا۔ فیاض صاحب، تسی بڑی سیوا فرمائی، اللہ پاک تہاڈے رزق وچ برکتاں پاوے۔ اسی بڑے خوش ہیں جناب، ساڈے گھر تسی آئے ہو، ماشاءاللہ۔ خدمت موقع تے۔ جی جی، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ ناظرین، جنہاں نوں تسی براڈ تے ویکھدے او، بھائی محمد فیاض عطاری صاحب، اوہ ایہہ جناب تہاڈے سامنے نیں۔ تے اللہ پاک ایہناں دی دسترخوان وچ وسعت عطا فرماوے۔ ایہہ جی پنجابی وسیب دے معزز ناظرین، ایہہ تسی ویکھ رہے او، ایہہ گجریلا ہے جناب۔ ایہہ ساڈیاں پنڈاں تھاواں دی سوغات ہے، مکی دی روٹی، ساگ، مکھن، اور ایہہ جیہڑا تسی ویکھ رہے او، ایہہ اٹک دی سوغات ہے۔ چکوالی حلوہ۔ چکوالی حلوہ تے ایہہ جناب گاجر دا حلوہ۔ بھائی محمد فیاض عطاری صاحب نے ایہہ اتنا ذائقے دار کھانے نال جناب لطف اندوز کیتا، اللہ پاک ایہناں دے مزید برکتاں عطا فرماوے۔ ایان صاحب، تہانوں کوئی چیز پکانی آندی؟ چائے۔ چائے؟ انڈا۔ انڈا۔ روٹی۔ روٹی، روٹی بنا لیتے ہو؟ بڑی اچھی گل ہے۔ بھائی محمد فیاض، تسی اک باقاعدہ طور تے کوکنگ سکھی ہے یا کہ کی؟ میں جدوں ملازمت، بھرتی ہویا جس ٹائم، جی جی۔ اس ٹائم جناب سارا پکانے سکھے نیں کم، سن 2000 دے وچ۔ سن 2000 دے وچ۔ چاول پکانا، حلوہ پکانا، روٹی پکانی، سالن وغیرہ پکانا، ہر چیز پکا لینا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ فل کوکنگ کر لینا۔ جی معزز ناظرین، اسی اج چھوٹا جیہا بچہ محمد ایان عطاری، تسی ایہناں نوں، ایہناں دے والد صاحب نوں ویکھدے او جناب ساڈی لائیو تے، محمد فیاض عطاری صاحب دے صاحبزادے نیں، اوہناں دے اسی گھر موجود ہاں۔ اوہ سانوں اپنے خرگوش وکھانا چاہ رہے نیں، تسی وی ویکھو تے لطف اندوز ہوو۔ محمد ایان، کتنے خرگوش ہیں؟ چھ۔ چھ خرگوش ہیں؟ ہاں جی۔ چلو، میں پتہ کرنا۔ ایہہ ناظرین، ایہہ محمد ایان عطاری صاحب دے خرگوش نیں جیہڑے تسی ایہہ ویکھ رہے او۔ پانچ بچے۔ ایہہ بچے نیں؟ پانچ بچے، دو تین بڑے ہیں۔ پانچ بچے ہیں، تین بڑے۔ تو جتنا قریب اتنا قریب۔ ایہہ جناب تسی جیہڑے خرگوش ویکھ رہے او، ایہہ محمد ایان عطاری صاحب دے ایہہ جناب خرگوش نیں۔ محمد ایان عطاری صاحب ساڈے نال نیں۔ خرگوشاں لے جاؤ کھاں جی۔ عطاری صاحب دا، اور بڑا کیوٹ بچہ، میرے نال بڑی محبت کردا۔ اللہ پاک اس بچے نوں دن دوگنی تے رات چوگنی ترقی عطا فرماوے۔ محمد ایان عطاری صاحب، بڑا سوہنا لگا سانوں، اسی تہاڈے گھر آئے آں۔ بارش وی ہو رہی ناظرین، تے تہانوں اج کیویں لگ رہیا؟ اچھا۔ کتنا اچھا؟ بہت۔ بہت۔ بہت اچھا لگ رہیا۔ تے کی آکھدے او، پنجابی وسیب والیاں نوں کوئی پیغام دیو۔ جی محمد ایان عطاری صاحب، پنجابی وسیب والیاں نوں کوئی نا پیغام دیو۔ لائک کرو۔ پنجابی وسیب کو لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور گھنٹی کو دباؤ۔ جی سچی گل کردے پئے، لائک کرو، شیئر کرو، ویہلے نہ رہو۔ کیوں جی، ایویں آکھدے پئے؟ جناب آؤ اگلا ماحول ویکھنے آں۔ محمد ایان عطاری صاحب، تہاڈے خرگوش ماشاءاللہ بڑے خوبصورت ہن۔ اگر کوئی پنجابی ویور تہاڈے کول خرگوش لینا چاہوے تے تسی کتنے دا اک خرگوش دیو گے؟ 500۔ ہاں جی؟ 500۔ 500 دا اک خرگوش؟ ہاں جی۔ اگر کوئی پنجابی وسیب دا ناظرین اگر خرگوش محمد ایان عطاری صاحب کول لینا چاہندا ہے تے جناب اوہناں نے 500 روپے دا اک خرگوش سیل کرنا اے، ایویں ہی؟ ہاں جی۔ اک جوڑی 1000 روپے دی اوہناں نے سیل کرنی۔ ایہہ تسی ویکھدے پئے او جناب، گھر وچ رہندے نیں اور ایہہ کھڈاں وی نہیں کھٹدے جیہڑیاں نہیں، اج تہانوں ڈر ہووے بھئی کھڈاں کھٹسن تے کھالیاں چ جا کھٹسن تے کھالیاں چ پانی ہوسی تے فیر ایہہ آ جا۔ کیونکہ بارش ہو رہی اے اور اسی باہر جیہڑا نا اندر صحن دے اندر تے کھڑے ہو نہیں سی سکدے، تے ایتھے کھڑے ہو کے میں کہیا ایان صاحب نال کوئی گل بات کردے آں۔ ایان، کتنا کو شوق اے خرگوشاں دا؟ بہت زیادہ۔ ہاں جی۔ کسے نوں گفٹ وی کیتے نیں؟ نہیں، دو میں لے کے آیا تھا اٹک سے۔ اچھا۔ وہ دو بلی اٹھا کے لے گئی، اس کے بعد اگلے دن بابا اوکاڑے گئے، اوکاڑے سے واپس لے کے آئے تھے دو جوڑی۔ تے ایہہ جیہڑی تھلے نیاں دے تھلے سوراخ مار رہے نیں، اوہدے نال فیر نقصان نہیں ہوندا پانی کوئی؟ نہیں۔ ہاں؟ اتنی بھی نہیں، تھوڑی تھوڑی، زیادہ نہیں کرتے۔ زیادہ نہیں کرتے؟ ہاں۔ تھوڑی تھوڑی۔ تھوڑی سی کر لی، پھر بس چھوڑ۔ اچھا ناظرین، میں تہانوں اک نا واقعہ سنائینا واں۔ بھائی محمد فیاض عطاری صاحب نال وی گل بات جوڑدے آں، تسی ساڈے نال ہی رہنا، ویڈیو نوں سکپ نہیں کرنا تاکہ پوری گل بات تہاڈی سمجھ وچ آوے۔ پنجابی وسیب دے معزز ناظرین، ایہہ نیں بھائی محمد فیاض عطاری صاحب اور ایہہ اوہناں دے نیں صاحبزادہ محمد ایان عطاری صاحب، جنہاں نوں اکثر تسی لائیو تے ویکھدے ہوندے او۔ ایہناں نے جناب ساڈی دعوت تے سانوں بلایا، ساڈی بڑی سیوا کیتی۔ اللہ پاک بھائی دے دسترخوان وچ اور بچیاں دے وچ اللہ پاک برکتاں عطا فرماوے اور ایہناں دے بچیاں نوں کدی وی کچھ نہ ہووے۔ اللہ پاک کرے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ ایہناں کول ایہناں نے خرگوش رکھے ہوئے نیں۔ مینوں اک خرگوش دا واقعہ یاد آ رہیا فیاض صاحب۔ ساڈے پنڈ دا اک بندہ، اوہنے خرگوش رکھیا۔ جی۔ اوہناں دے گھر توں نا اک کلے دے فاصلے تے نا اک کھالا وگدا ہوندا۔ کھالا اچا ہا، اچھا۔ ادھرلی جگہ نیویں اے۔ خرگوشاں نے کی کم کیتا، مگروں کھالے نوں بندی ہو گئی۔ ناظرین، تسی وی سنو، جس طریقے کہ ہن نہراں نوں بندی ہوئی ہوئی آئی، خرگوشاں اتھوں کھڈ کڈھی تے کھالے دے وچوں جا کے جناب باہر۔ اچھا۔ اوہ اوتھے جاون چر چر کے تے فیر آ جاون۔ خرگوش بڑے ہن، تہانوں تے پتہ اے بھئی کتنی تیزی نال ودھدے نیں۔ بچے کڈھدے نیں ماشاءاللہ۔ ساڈے دو دفعہ سو چکے نیں، بلکہ تن دفعہ۔ تے کتنے کتنے بچے کڈھے؟ اک دفعہ پنج کڈھے نیں، اوہ مر گئے نیں۔ فیر دوبارہ اوہناں نے اوہ سارے مر گئے نیں۔ فیر دوبارہ، اوہ سارے پہلے مر گئے نیں۔ فیر دوبارہ اوہناں نے چار بچے کڈھے نیں۔ اچھا۔ اوہناں چوں اک بچہ پیا۔ فیر دوبارہ اوہناں نے کڈھے نیں چار، اوہ چارے بچے فیر ہن فیر سوئیاں پیاں نیں دوبارہ۔ اچھا۔ اوہ ناظرین نا، 15، 20۔ ایسے طریقے اوہ خرگوش بڑے زیادہ ہو گئے، جدوں اوہ کھالے وچ چرن، کھالے چ کھڈاں گھر چ جاون تے جناب اوہناں نے اوہ پانی آ گیا۔ جدوں پانی آیا، رات نوں جناب اوہ ستے پئے، صبح ویکھیا تے گھر وچ پانی ٹھلیا ہویا تے۔ اوہناں کھڈاں چ پانی آ گیا۔ مینوں خرگوشاں دا بڑا شوق ہے، میں اس واسطے نہیں رکھدا کہ ہو سکدا ہے کہ جناب ایہہ ساڈے نال وی نہ معاملات ہو جاون۔ فیاض بھائی نال گل بات کرنے کہ معاملات ہوندے نیں کہ نہیں۔ جیہڑے خرگوش نیں، ایہناں نوں گھر وچ رکھن دا کوئی ہے طریقہ کار، تہانوں پتہ وی جیندے نال؟ ایہناں نے خضر بھائی پہلے بچے کڈھے نیں اصطبل، یعنی کہ ساڈے گھر توں باہر۔ اوتھے جناب چھوٹی سوراخ بنایا، تقریباً مسے کوئی 2 فٹ ہونا، اوہدے وچ بچے سی۔ اچھا۔ میں تاں کہ شاید لمبی کھڈ ہونی ہے۔ جناب جدوں پٹی میں، مسے 2 فٹ کھڈ سی، اوہدے بچے سی چار۔ اسی اوہ گھر بچے لے آندے۔ پانچ بچے مر گیا رات۔ اک پہلے ہی مر گیا تے فیر دوسرے چار ہی بعد مر گئے نیں۔ ایہنے بالکل چھوٹی کھڈ کڈھی ہونی اے، چھوٹی کھڈ، اتنی لمبی نہیں ہے۔ ایہہ سارے گھر رکھے نیں۔ تے محمد ایان کول پچھنے، ایان، اگر کوئی خرگوش تہاڈے کول لینا چاہندا ہے تے کتنے دا تسی ویچنا ہے؟ صحیح صحیح جیہڑے ریٹ، صحیح مناسب ریٹ۔ 300، 300 تک کا۔ ہاں، جوڑی 600۔ جوڑی؟ جوڑی 600۔ جی ناظرین، تسی سندے پئے پنجابی وسیب والے، اگر کسے نوں خرگوش دی ضرورت ہے، محمد ایان عطاری صاحب کولوں خرگوش لے سکدا ہے جناب، 600 روپے دی جوڑی۔ ایہہ گھر چ رہن والے نیں، بچیاں دے نال جناب ایہہ کھیل رہے ہوندے نیں، کوئی ایہناں دا ڈر خوف نہیں، ایویں ہے نا؟ ہاں جی، ہمارے پیروں میں آ جاتے ہیں۔ تے کوئی گفٹ نہیں کرنا مینوں کوئی خرگوش؟ کرو۔ کی کراں؟ لے جاؤ بھی خرگوش۔ میں ہن منگ کے تیرے کول کی لینا؟ توں اپنے آپ تاں آکھیا نہیں، چلے خرگوش انکل توں وی لے لے۔ آپ لے جاؤ، آج دو جوڑے لے جاؤ۔ اچھا ناظرین، ایان اچھا بچہ ہے جناب، بڑے دل کا مالک ہے بھائی۔ بھائی محمد فیاض عطاری صاحب دا صاحبزادہ ہے، حافظ قرآن بن رہیا۔ ایان صاحب، مرغے تہاڈے نیں؟ ہاں جی۔ لڑدے تے نہیں آپس وچ؟ لڑتے ہیں، کچھ باہر گھوم رہے ہیں۔ کچھ باہر گھوم رہے ہیں۔ یہ تھوڑے نا باہر گھوم رہے ہیں۔ باہر بارش ہو رہی ناظرین، تہانوں وکھائیندے اسی سارا۔ اچھا، ایہناں دوواں چ مرغا کیہڑا زیادہ لڑدا ہے؟ وہ ریڈ کلر والا۔ ہے؟ ہاں جی۔ کنوں اس ماریا؟ اس کی لڑائی ہوئی تھی ایک باری۔ وہ اس کی آنکھ نکل گئی تھی، اس کے کل تھے نا بڑے بڑے، اس نے مارا، اس کی آنکھ نکل گئی۔ ایندی اکھ نکل گئی؟ ہاں جی۔ ایہہ ہن انھا ہے؟ ابھی بھی لڑتا ہے۔ ایک آنکھ اس کی نہیں بس۔ ساریاں مرغیاں نوں اکے اکھ نال ویہندا۔ سنا وے چٹی پوشاک والیا توں۔ بڑے نخرے ہو رہے نیں، خیر ہے؟ آ تاں جیویں مصری ککڑ چوچی۔ ایہہ تاں نہیں لڑدا لڑدا ہونا؟ یہ لڑتا ہے۔ اچھا، لڑدا ہے؟ مارتا ہے، ہمیں تنگ کرتا ہے۔ امید ہے اج دا ولاگ تہانوں چنگا لگا ہوئے گا۔ مجھے بولنا نہیں آتا، نہیں بولنا آتا۔ واہ، واہ، بولو۔ بولنا۔ امید ہے تہانوں اج دا ولاگ چنگا لگا ہونا، دوبارہ بولنا۔ اچھا جی، امید ہے اج دا ولاگ تہانوں چنگا لگا ہوئے گا تے چینل نوں سبسکرائب کر لیا جے۔ جی معزز ناظرین، بھائی محمد فیاض عطاری صاحب نے اور محمد ایان عطاری صاحب نے کافی جناب خدمت کیتی اور جناب شام ہو رہی اور بارش وی ہے۔ تے اسی گھر جا رہے ہاں۔ جیہڑا ایہناں نے جناب ساگ پکایا سی نا، ایہہ ویکھو جیہڑا تہانوں شاپر نظر آ رہیا ہے، ایہدے وچ سانوں جناب ساگ بھیج وی رہے نیں۔ تے انشاءاللہ تعالیٰ امید ہے کہ دوبارہ وی ملاقات ہوئے گی بھائی نال، جتنی ایہناں نے خدمت کیتی، دوبارہ اسی جلدی آ جاواں گے۔ پرسوں وی کہیا سی کہ جنہیں ساگ کھانا آ جا تے کھا لو۔ جی، اور اک سائیکل ہے، تصور واسطے سائیکل۔ محمد ایان نے آکھیا کہ میرا سائیکل لے جاؤ تصور واسطے۔ میں لے کے جا رہیا ہاں، بعد وچ اوہدی قیمت اساں اپنے سے طے کرنی۔ کیوں جی، ایویں گل ہے؟ جی، تے اوہ لے کے جا رہے ہاں۔ تے اگر چینل تہانوں اج دا ولاگ چنگا لگا ہووے تے چینل نوں سبسکرائب کر کے بیل نوٹیفکیشن نوں ضرور پریس کر لینا۔ تہاڈا تے میرا رب راکھا۔ پاکستان۔ اذاناں آنیاں شروع ہو گئی ککڑاں نوں۔ اوہ ککڑ نے اذان کڈھ ماری۔ نویں نویں سن لو۔ محمد ایان عطاری، محمد ایان عطاری، توں آکھ نا ایہناں نوں۔ توں آکھ ایہناں نوں، آکھ بھئی چینل چینل کو سبسکرائب کرو، لائک کرو، بیل آئیکن کو پریس کرو، بس۔ شیئر کرو۔ بس۔ بس۔ پاکستان زندہ باد۔ ایہہ تہانوں چھوٹا جیہا بچہ، کیوٹ بچے نے آکھیا، ہن ایہنوں لائک کر لینا جناب۔ پاکستان زندہ باد، میرے دوست پائندہ باد۔